کہ شام تئی مسلسل تبدیل ہوتا ہے یار بڑے درداں لے لوگ بڑے درداں لے لوگ میں فضائل وچ ویکھیا تہاڈی اکھی وس گئی بسم اللہ شالا علی جائیاں تہاڈی ہائے قبول فرماون لو میں بس مختصر کراں شام دا وسن والا ابراہیم نامی سید عالم دین سید ان دے خواب وچ ادرات دے ٹائم حسین بادشاہ دی 4 سالاں دی زخمی کنا والی دھی آئی بی بی ستے ان جگہ کے پیا دی ابراہیم میری قبر چ پانی آوندا ہے کربلا دے بعد منو پانی چنگا ہی نہیں لگدا ابراہیم اٹھے نہ لینی نہیں پاتی اتھے آئے جتھے ابراہیم دیاں 3 دھیاں سیدزادیاں تہجد گزار دھیاں نو جگایا انج پیو کھڑ گئے دھیاں آگے ہاتھ جوڑ کے پیادے میریاں دھیاں میرے خواب بچو آئیے جڑی پیو دے سینے بغیر نہ سمجھیے بسم اللہ بابا علی جائیاں توڑی ہائے قبول فرما انشاءاللہ دیاں دگا میں دو سیداں دعا مانگدا انشاءاللہ کسے دشمن دی دھی بھی نہ اجڑے حسین بادشاہ دی دھی دے دکھر ابراہیم دھیاں نو پیادے انتظام میں کر دینا تساں سیدزادیاں بھی ہو تہجد گزار بھی ہو میں نے شریعت اجازت نہیں دیں دی توڑے سیداں تساں قبر معصومہ چ لو تے لے کے فقط اتنا ویکھو پیو دے ٹر ونجن دے بعد اجائیں قبر چ بے چین کیوں ہے دعا منگو میں انشاءاللہ نبھا لوں ادرات دا ٹائم شام دے سید عالم دین بابا جی کٹھے ہوئے کناٹا لگیاں ابراہیم دی وڈی دھی قبر معصومہ چ لتھی تواڈی ہائے دی قسم پہلا قدم رکھ دی گئی قبر چ وین کر کے آ دیے ہائے سکینہ بسم اللہ علی جائیاں تواڈیاں دھیاں دے کج سلامت رکھے بس میں وین شروع پہ کردا دوجیاں دھیاں دی مدد نال دھی نو باہر کڈاس دھی گش کر گئی دھی نو جھولی چ لے کے انج بیٹھے جویں نمازی تشہد وچ باندے ابراہیم دھی دا سر چم کے نہ ہوش دیوا کے تے دھی دا سر چم کے پیادہ اچا ہون نہ رومیں اے شام ہائے ہائے میں صدقے ہوں میں اس ٹائم میں چلی دیاں دے دو بسم اللہ بابا ہون نہ اچا رومیں شام بڑے دکھ دیتے نلی دیاں اے اینڈ پیو ہاتھ جوڑے میں جواب پڑھن لگا بس یہ سوال سنو پیو دھی اگوں ہاتھ جوڑ کے پیادہ ہے اللہ دے نا تے اتنا دس جیڑا کائنات نو کفن ونڈ دے او دی دھی کفن پاتی پئی یا کوئی نہ لو پیو دا پچھنا ہی دھی دے وط وین بلند ہوئے ان بابا بابا کر کے پیو دے گلے چ بائیں پائیاں سے پیو دی داڑھی چم کے جڑا دھی جواب دیتا ابراہیم نو سنا وا عزاداراں پیو آدھا دھی کفن پاتی پئی حسین دی یا کوئی نہ دھی پیو دے گلے چ بائیں پا کے جڑا وین کیتے رو کے پیا دیے تو کفن دا پچھدا ہے بابا مرضی غریب بن کے آج رو اتنا جتنا حسین دی دھی مظلوم ہے رونی ابراہیم دی دھی رو کے پیا دیے تو کفن دا پچھدا ہے بابا میں ڈٹھیاں باؤں بے وسیاں ہائے حسین اگلی گل لوکی ہے بچے جڑے ہنجواں نال پہ روندے رو رو کے پیا دیے تو کفن دا پچھدا ہے بابا میں ڈٹھیاں باؤں بے وسیاں پیو دی داڑھی چوم کے رو رو کے پیا دیے تو کفن دا پچھدا ہے بابا میں ڈٹھیاں باؤں بے وسیاں وال کھلیاں نہ رو کے پیا دیے جیڑی چھوٹی قیدن ہو گئی ہے آئے حسین رو رو کے دیے جیڑی چھوٹی قیدن ہو گئی ہے ہوندے گل وچ ہن تائیں رسیاں جڑی آدھی بابا تیرے سینے تے سمن والی مٹیاں تے ودی 2 یا 3 منٹ دوین میں سلام پیا کردا ہو گئی میرے حصے دی مکان رواون مل جی رو کے پیا دیے جیڑی چھوٹی قیدن ہو گئی ہے اوندے گل وچ ہن تائیں رسیاں ابراہیم دی دھیا دیے بابا دعا منگ شالا میں مر جاواں تنو حسین دی دھی دے دکھ نہ سناواں ابراہیم دے اللہ دے نا تے بی بی دی منت کر جو میڈا بابا منت کریں دے رسیاں کھولن دے
اور رتیاں لو جڑا رسیاں دے کھولن دا نام آیا ہے 4 سالاں دی سین دے کمبدے میت چو آواز ہے نہ کھول اے رسیاں بھین میڈی وانجے چاچے کو دکھ لے سامے جیڑا راسارے ویچ مارے آنے ہر ظلم دی خبر آئے حسین آئے حسین آئے حسین آخری وین عزادار حسین بادشاہ دا چلو بسم اللہ رو رو کے پیا دیئے نا کھولے رسیاں جی سید میں نو کراؤ حسین دا ماتمی ہے توڑی دادی دے دکھ ودا پڑھدا جتھا سید بیٹھے توڑی آئے میری گل دی گواہی بنے عزادار حسین بادشاہ دا رو کے پیا دیئے بابا میں کیویں دساں ہوں دے کان نجاتا سے زخمی نے ابراہیم دے بی بی دے قدمہ دے حضرت کے منت کر جو کنہ دے زخم دھومن دے اور شریف و جڑا زخمہ دے دھومن دے نام آئے 4 سالاں دی سین دے کم دے میت چو آوازے میڈے موتے پانی نہ پاوے میڈے اصغر پانی پیتا 1 منٹ میں 3 منٹ دا بعد ہے 1 منٹ باقی رہ گیا پھرا دا ڈک سنا دے ماں عزادار حسین بادشاہ دا جڑا امام سجاد نو زہر ملیے پاکر امام آدن میں نو کفن پیونو پوائے جڑا نو کفن پوائے امام سجاد میت حلائے کمدے میت چواز ای بابا کفن تا ضروری ہوندے تے کو کفن نہ پواوا تے کیا پواوا امام سجاد دے کمدے میت چواز ای میں کو گڑیاں پوا میڈا چان بچڑا یا گال تا دل کو کھاندی میں ملنا ہے بیڑ سکینہ کو میں کو بیڑ تو شداب